جیدہ نانا نبی شان بابا نے ملیا جیدہ بابا علی مچی ہر جاتے ہل اے پنج تن دا پھل بکار دس دے مچی ہر جاتے ہل اے پنج تن دا پھل بکار دس دے غوث اعظم ہے پیر سونا بدر منیر دلدار دس دے جنج بچڑے دی ویڑے آئی ماہی کر دی دعائے جنج بچڑے دی ویڑے آئی ماہی کر دی دعائے پیر میرے دے لال جیون وچھڑے سجن ملائے پیر میرے دے لال پجیب وچھڑے سجن ملائے میں تیار بھی منڈے سانا لے کھیر پکے سا بیڑا پار دس دے میں تیار بھی منڈے سانا لے کھیر پکے سا بیڑا پار دس دے غوث اعظم ہے پیر سونا بدر منیر غمخار دس دے اللہ تعالیٰ اولیاء کاملین دی سنگت صحبت نصیب فرمائے اسے پیار اور اسے محبت وچ اللہ تعالیٰ مرنا نصیب فرمائے چنگے لوکاں نال باس ہوتے اللہ قرآن سے فرمیندے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والیو میں اللہ تو ڈرائے وکونوا مع صادقین تے چنگے لوکاں دی سنگت اختیار کرے ہمیشہ چنگیاں نال باس ہوتا چنگا سکھشو بریاں نال باس ہوتا برا سکھشو گندا تو گندا بندہ ہوئے نا تے چنگے بندے کو لو بیٹھا رہے دشمن بھی آگے پیچھے آگ لینا ہے یار میرا خیال نظام بدل گیا برے بندے نال باس ہو تے بھاویں چنگے تو چنگے ہو نا تے برے بندے نال بیٹھے راشو بھاویں تیرا قریبی سجن کیوں ہیں او بھی کھیسی یار میرا خیال رات تو تھوڑ گئے چنگیا نال باسو بھاویں تساں برے آؤ تو چنگے بن ویسو میاں عارف کھڑی رحمت اللہ علیہ فرمیندے او لوکو لوہار دی دکان تے ویسو بھاویں پھالا ٹھپو یا نہ ٹھپو ستن تے لازمی چھنڈیاں لگ ویسن لیکن جے تسی اتار دے دکان تے ونجو خوشبو گنو یا نہ گنو باہر نکل سو تو ہلے ضرور تھوڑے وجود وچ آس چنگیاں دی سنگت اختیار کر لو چنگیاں محفلاں وچ اٹھنا بیٹھنا نصیب کرو اپنی اولاد دی تربیت چنگی کر لو اپنی اولاد نو حضور دی دین واسطے پیش فرماؤ جس بابے دے 5 بیٹے نے اپنے 5 بیٹاں نو ڈاکٹر انجینئر بڑے بڑے اس عہدیاں تے فیض کروا چھوڑے لیکن میں ایک دیاں جے 5 پتر نہیں تے ایک پتر دین نو بھی دے چھوڑ ایک پتر دین نو بھی دے چھوڑ رسول اللہ دا فرمان قیامت اللہ اللہ تعالیٰ اپنے بندے نو سامنے کھڑا کرے گا تے فرمایا میرا بندیا جی مالک فرمایا چند گلاں دی جواب دے سی تے تاں اگاں ہٹ سی نہ تاں نہیں چل سکدا یا اللہ کی جواب دیواں فرمایا میں تینوں زندگی دتی ہے کیویں گزاری ہے اے میرے بندیا میں تینوں دولت دیتی ہے کیویں لائی ہے اے میرے بندیا تینوں میں اولاد دیتی ہے اولاد نو کیڑے خاطر لائی ہے رسول اللہ فرمایا کامیاب تے اگاں قدم اوہی بندہ ٹپے سی جی دی آمن علی نسل رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا دین واسطے حاضر تھئی ہوئے سبحان اللہ اگر ایک سوال دے اندر بھی غیر حاضر رہ گیا تو تیرا اگلا قدم نہیں ٹپنا اس وجہ نال اسی علماء تھانو آدیاں اپنے دین واسطے بچیاں نو تیار فرماؤ بعد مرن تو خدا دی قسم ہے نیک اولاد رہ ونجے نا بعد مرن تو پھر ایویں دربار سجے راندین جی میں سجے نہیں ہوں اگر تھوڑی اولاد نیک اولاد فرما بردارے نے شریعت مطابق زندگی گزارن لیے تو پھر تھوڑے قبراں برباد نہ تھی سن تھوڑی قبراں تے دیوے بلدے رہے جے چاہنے ہو بعد مرو تو میری قبر تے 3 دفعہ میرا پتر میرا کول شریف پڑھے تو پتر نو کسی درس داخل کرتے درس بھی ادب والے لوکاں دا ہوئے اپنی جماعت اہل سنت بھی داخل کرا انہاں کول فیض لے تاکہ تیریاں دو اکھیاں بند تھی ون تے بعد مرو تو تیرا صدقہ جاریہ ہوئے اللہ تعالیٰ پیر صاحب دے فیض و برکات سالیوں تے سارے دے جاری شاری فرماوے اللہ تعالیٰ میری حاضری قبول فرماوے آئے تھے مثل بلبل شیر گلشن کر چلے سنبھال مالی باغ اپنا ہم مسافر گھر چلے